کربل دی گرم زمین دے وچ کربل دی گرم زمین دے وچ تے اٹھا اصغر کو دفنا کے آیا بھین دے خیمے آیا میں مک گیا ہوا پترا دیا لاشا جاگ سوئی دنیا بدون ذاترین دیکھیں میں یاد آگئے اللہ درجات بلان کرے بابے صبر سن شبیہ نارے دے او پڑھنے آگے آئے میں جلسہ مکوے دیا آیا میں مر بجا اے میں پڑا رومن والے ازاد آرہ میرے ایمان ایلی اکبر دیا بچہ کو ہاکے بھینٹ خیمے آیا ہے میرے ایمان بھین نال گلا کرے نہ بیٹھا اکبر دے بابے کو کوئی ویلا یاد آیا ہے میرے ایمان جلدی دے نال اٹھائن بی بی آدھے حسین بیرا ہونے آیا ہے ہونے آیا ہے ہونے تینوں میں گئے سیادہ دے جھل مکار تیری جوڑی لائے گئی ہے میں تیری جوڑی کو چاور میدان میں گا تیرے میلے میدان مجھے جنام آیا ہے راجروں نے علی دی بیرات دامنی جہاد پاتا ہے روکے دیئے اگے لاشا چاچا تھاک بھی آئے اور بندار میرے ناچات جت کس گئے ہیں آیت سمے کو سنوانائے تکلیف سونے رنیو آخری میں نہیں کرے نا نوکری تمام راضی راسو رومن والی عزادارو میرے امام میلی اکبر دیاں سونا بچڑا کو ہا کے بھینڈ خیمے آئے ماتمی عزادارو میرے امام بھینڈ خیمے آئے انہوں میری سین ٹردی بھیرا دے کو لئیے قریب نہ روین رومن والی عزادارو شبیر ڈٹھے نا بھین آلے پاسے شبیر دے بے وس ہنجو رڑ پڑیا بی بی رو کیا دیا حسین رو نہیں اگر تیری فوج مک گئی ہے تب بھین دی فوج حاضر ہے مرحبا تیری فوج مک گئی ہے تب بھین دی فوج حاضر ہے اور عمران شاہ جی بزرگ ذاکرین پڑھ دے ہوں دے آئے رومن والی عزادارو ہر پاسو بیبیاں دے بھین پیاں دن کوئی بیبی دیا آواز پیاں دیا ہائے اکبر دا غریب بابا کہیں بیبی دی بھین پیاں دا ہے اکبر دا لراسی بابا ساری بیبی رون دیا بھی ہن ماتم بھی کریں دیا ہن ساری بیبی دی آواز آن دیا او دیکھو آن دی پئی اکبر دے پالا نالی ماں
اندے بھرا دا ہے آخری ویلے بھرا نال گال کیری کریں دیئے جیڑے مجلسی تے حاضر ہو میں جملے تے ہے سننا چاہنا مقدمین ذاکر پڑھ دے ران دیان رومن والی عزدارو میری سین ٹر دی بیبیاں دے قریب ہوئیے ہاتھ بدھے نلی دی دھینے بیبیاں دے بیبیاں میں ساریاں دی مشکور ہاں جو تسا میری بھرا تے اپنے پتر بھرا قربان کی تین بی بی دی آواز علی ہک در دے جیڑا میرا ہاں چیریں دا میں دے جیڑا میں وانج کے اکبر دے بابے کل پوچھنا ہے بی بی دی آواز علی وانج تیرے جو بھرا ہے لازتی تین کڑیاں پاک شام ٹور ونجنا ہے میری سین ٹر دی بھرا دے کو لئیے شبیرہ دے میری بہن کیویں آئی ہیں روکیا دے حسین میں تیرے کل کچھ درد پوچھنا ہی قریب نہ لو میں سیدہ دے پوچھ کیڑا درد پوچھنا چاہنی میری سین بھیرا دی پیشانی تے بہت سارے کیا دے بہن مر ونی حسین میں بھی کئی باری ارادہ کیتا ہے تیرے قریب آواں تیرے تو درد پوچھا حسین میں جڑا تیرے نیڑے آں دی ہم تو نمی لاش چاواں ٹر پوندا حسین تو لاشاں ٹر جایا سیدہ دے پوچھ کیڑا درد پوچھنا چاہنی میری سین نے دوئے کم دے ہاتھ بھیرا دے زخمی رخساراں تے رکھن رج رونی ہے میری سین روکیا دے حسین میں نہ پوچھ دی قاسم کیویں چنائی میں نہ پوچھ دی حسن دا یتیم کیویں چاہیے بابا جی دعا کرے میں محل پڑ گی نا رومن والی عزدارو بی بی روکیا دے حسین میں نہ پوچھ دی عباس دے بازو کیویں چاہیے حسین میں نہ پوچھ دی ایلی اشکر کو کیویں دفنائی حسین بہن تے منت لا یدہ ترسا کیویں باجک بر پئی نبدی ہے اور شبیر پھرائی درد سنا نہ کریں اور کیویں باجک بر پئی نبدی ہے اور شبیر پھرائی سنا رجل نے میری سے روکے دیئے آبائے ہم شیر دی چادر تے اور گلباہی پائی درد سنا نہ کریں آبائے ہم شیر دی چادر تے اور گلباہی پائی سونے لگیا پہلا وین کرے نا مات بھی اللہ داروں میں مر ونیا اے وین میں نہ پڑا راج رضیا میری سے روکیا دیا حسین بلا میں دے دی رہیا میرا اکبر لکھا ہے تو اکبر کو چار میدان گیا ہے تو اکبر نہ پوچھنا ہوئے نہ لگ حسنا اور کیویں تانا دی